اعزاز کس طرح عطا فرمایا؟ اللہ ذوالجلال فرماندے نے خلقت بیدیا، اتنا بڑا اعزاز اللہ نے انسان نو بخشے ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے خلقت بیدیا، آدم علیہ السلام دا وجود پاک اللہ نے اپنے ہتھاں نال بنایا ہے۔ سبحان اللہ۔ میں قربان جاواں اللہ تیریاں انہاں محبتاں تو آدم اور اولاد آدم نال اتنا پیار، اتنی محبت کہ رب العالمین نے بنا کے نہ تیار فرما کے پھر آپ دی تعریف اندر اپنے محبوب پیغمبر تے قرآن پاک نازل فرمایا، اور رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اللہ ذوالجلال والاکرام نے 4 قسماں اٹھائیاں، فرمایا مینوں تین دی قسم ہے، زیتون دی قسم ہے، طور سینا دی قسم ہے، تے سونیو مینوں تواڈے پیارے شہر دی قسم ہے۔ اللہ تسی خالق ہو، اسی مخلوق ہاں، تسی داتا ہو، اسی تواڈے در دے فقیر ہاں، سوالی ہاں، مانگت ہاں، تے سونیا ربا اسی تے تیرا ہر آرڈر تے ہر فرمان بغیر قسمہ تو بھی منن واسطے تیار ہاں۔ اللہ کیڑی ایڈی اہم بات ہے کہ جدے متعلق 4 قسمہ اٹھا رہے ہو، فرمایا گل بڑی اہم ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے میں 4 قسمہ اٹھا کے کہہ رہے ہیں لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ، کہہ دیو ودی نو ڈر کوئی نہیں، کہہ دیو سبحان اللہ۔ اللہ دے گھر جائے ہو ماشاءاللہ، بقیت السلف حضرت مولانا محمد شریف حافظہ اللہ تشریف فرمانے، اور محترم میاں سلیم شاہد صاحب حافظہ اللہ تشریف لے آئے نے، اور تسی حضرات باوجود سردی دی شدت میں اے تے نہیں آندا بھی ٹھنڈ کوئی نہیں، ٹھنڈ تے وٹ کٹ دیے بھئی، ہاں تے ویسے ماشاءاللہ ماحول مولانا نے بڑا بہترین بنایا تو آڈے واسطے ماشاءاللہ کی ہے ہم ساتھے ہیٹر لاتے نے تے جیڑی کسر رہندی سی او پائی اور کٹ دیتی ہے، ایڈا وڈا کیمرہ لا کے انہوں ہور کسے پاسے کر لو تے تو آڈی مہربانی کو تھوڑا جا مولویاں دے اکھاں دا بھی خیال رکھیا کرو۔ ہاں تے توجہ میرے بار رکھو، میں انشاءاللہ الرحمن بڑے اختصار دے نال چند باتاں تہاڈی خدمت دے اندر پیش کراں گا۔ او بھائی اور سپیکر والے کیڑے نے جنہ سیٹ کیتا ہے، کدھر گیا نا؟ ہاں تساں کیتا ہے ادھی میں آکھیا سی ایکو بند کرو، آواز نہ بند کرو، آواز کھول دیو، ایکو بند کر دیو۔ توجہ فرمانا ذرا، اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر 4 قسمہ اٹھائیاں، اور 4 قسمہ اٹھا کے اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ، لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ۔
میں 4 قسماں اٹھا کے کہہ رہا میں سب نالوں آلہ سب نالوں سونا بنایا تے انسان نو بنایا ہے۔ ہن اللہ ذوالجلال دا نظام ایسا رب العالمین نے جوڑا جوڑا پیدا فرمایا، اللہ ذوالجلال نے نظام ایسا بنایا۔ میرے ذمے جو عنوان لگایا گیا یتیم اور یتیمی کے دن، میں انشاءاللہ کوشش کراں گا بڑے اختصار نال اس حوالے نال اپنیاں چند گزارشات تہاڈی خدمت دے اندر پیش کر سکاں۔ اللہ ذوالجلال نے جوڑا جوڑا بنایا۔ اللہ ذوالجلال والاکرام نے آدم علیہ السلام نو بنایا تیار فرمایا تے رب العالمین نے آدم علیہ السلام دی ذات گرامی نو اپنے جنت دے اندر داخل فرمایا۔ ہن آدم علیہ السلام کلے ہی نے، تانوں پتا کہ کلا بندہ ہوئے تے بھاویں 10 کنالاں چ کوٹھی ہوئے، دنیا دی ہر سہولت او دے اندر موجود ہوئے تے کلا بندہ ہوئے تے چھتی کیتیاں دل لگدا دل نہیں لگدا، بندہ ہمیں پریشان پریشان ہی رہندا۔ اللہ ذوالجلال والاکرام نے اتنا بڑا جنت بنایا، آدم علیہ السلام نو جنت دے اندر داخل فرمایا۔ بابا جی کلے ہی نے، ایک دن آپ آرام فرما رہے نے تے اللہ ذوالجلال نے آپ دی کھبی پسلی چوں اما جی حوا نو پیدا فرما دیتا ہے۔ سبحان اللہ، ویکھیا فرمایا میں تے کلا ہی سا، سرکار تسی کون ہو، کتھوں آئے ہو؟ فرمایا آدم ہی ایسا تیرا جوڑا پیدا فرما دیتا ہے، ایک بابا جی نے تے ایک اما جی حوا نے۔ آندے نے سیانے بندے بزرگ لوگ جڑے نے وہ کوئی نہ کوئی گل کڈتے نے، آندے نے کہ ہمیشہ ایسا ہوندا ہے کہ باپ اپنی اولاد نال پیار کردا ہے، بچیاں نال پیار کردا ہے، بچیاں نال محبت کردا ہے، اور جنہ پیار باپ اپنے بیٹیاں نال کردا ہے او دے بدلے اندر بیٹے اپنے باپ نال اینا پیار نہیں کردے، ہے نا انج؟ باپ پیار کردا ہے، اولاد جوان بھی ہو جانا تے انہوں ہر ویلے یہی ہوندا ہے، بھاویں پتر جوان ہے اگوں بالا والا ہو گیا تے سڑک پار کرن لگا، آندا پتر دھیان نہ سڑک پار کری، دھیان نہ سڑک پار کری۔ باپ دے دل وچ او دے واسطے اجے بھی او بچہ ہی ہے، باپ اپنے بیٹے نہ ہمیشہ پیار کردا، جب کہ بیٹے اونا باپ نال پیار نہیں کردے۔ وجہ کی ہے کہ آدم علیہ السلام باپ سن، اگو بیٹے ہی بیٹے سن، تے آدم علیہ السلام دا باپ ہے ہی کوئی نہیں، تاہی اولاد نال باپ پیار کردا ہے، اونا پیار اولاد ماپیاں نال نہیں کردیاں۔ آدم علیہ السلام دی کھبی پسلی چوں اللہ نے ماں جی حوا نو پیدا فرمایا۔ ایک بات اور ذہن نشین فرما لو، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات امام علیہ السلام دا فرمانے گرامی، آپ فرماندے نے عورت نو پسلی جو پیدا کیتا گیا، تے تانوں پتا نا پسلی ذرا کو ٹیڑھی ہوندی ہے، ذرا ونگی ہوندی ہے، نبی علیہ السلام فرماندے نے انہوں سدھی کرن دی کوشش نہ کرے آجے۔ کئیا جنہاں بہتا خبت ہوندا نا انہیں ہاں بیگم نو میں تیر انگنا سدھیاں کر چھڑنا ہے، تے نبی علیہ السلام نے فرمایا انہوں بہتا سدھیاں کرن دی کوشش نہ کری متے روٹیوں بھی جائیں، بہت ہی سیدھا کرن دی کوشش نہ کری متے اپنے ہاتھ ساڑ دا پھرے۔ اے پسلی جو پیدا ہوئی ہے تے ٹیڑھ پن اے دے چ رہندا ہی ہے۔ آدم علیہ السلام دا جوڑا اللہ نے اما جی حوا نو بنا دیتا، ہن اے سلسلہ کائنات دے رب نے جاری و ساری فرمایا، اگوں سلسلہ اولاد دا اللہ نے جاری فرمایا۔ انسان دے رشتے دنیا دے اندر بے شمار
پیار نے، بہناں بھراواں دے رشتے بھی نے، چاچیاں تایاں دے رشتے بھی نے، سجنا ساتھیاں دے رشتے بھی نے، 2 4 5 6 7 بھرا نے، ایک نہیں تے دوجا، دوجا نہیں تے تیجا، تیجا نہیں تے چوتھا، بہناں بھی ہے نے، ایک نال پیار محبت، کسے ویلے ایک نہ ذرا جھگڑا ہو گیا، دوجے پاسے رجحان ہو گیا، ایک بہن فوت ہو گئی ہے، بدلے اندر اللہ دوسری بہن عطا فرمائے، اور یار چاچے تائے ایک نہیں 2 نہیں 3 نہیں 4 5 6 چاچے بھی نے، تائے بھی نے، پر سونے دنیا دے اندر ماں بھی ایک تے باپ بھی ایک، اے رشتے ماں تے باپ والا اتنا عظیم رشتہ، اے دا بدل کائنات وچ ہے ہی کوئی نہیں، نعم البدل تے بڑی دور دی گل، امی دا بدل کوئی نہیں، ابو دا بدل کوئی نہیں، پر جب تک اے آسرے رہن بندے دے سر تے، جب تک اے سایہ بندے دے سر تے قائم رہندا، اونی دیر تک شاید انہاں دی قدر دا پتہ نہیں لگدا، انہاں دی قدر دا اندازہ نہیں ہوندا، پتہ ادوں لگدا ہے، ہوش ادوں آوندی ہے، جاگ ادوں آوندی ہے، سمجھ ادوں آوندی ہے جدوں سر تو سایہ ہٹ جاندا ہے تے بندہ تپ دے صحرا دے اندر کھڑا ہوندا، پھر پچھتاندا تے پچھتان دا فائدہ کوئی نہیں۔ اللہ ذوالجلال والاکرام نے اے دے اندر تے شک کوئی نہیں، ساریاں دا سہارا کائنات دا رب جیڑا ایک دن دنیا تے آیا، ادھروں بیٹا دنیا تے آیا تے ماں فوت ہو گئی ہے، او دا آسرا بھی کائنات دا رب ہے، او دا سہارا بھی میرا اللہ ہے۔ اجے کئی ایسے بچے نے دنیا تے آئے ہی نہیں، اللہ ذوالجلال دیاں مرضیاں، اجے کائنات دے خالق نے ماں تے باپ دا سلسلہ ایسا بنایا، رحم مادر چ اجے آیا ہی ہے تے باپ دا سایہ اٹھ گیا ہے، اینو باپ دا چہرہ تے دور دی گل، باپ دا سہارا باپ دا سایہ ویکھنا بھی نصیب نہیں ہویا، سامب او بھی جاندے نے، پال او بھی جاندے نے، اللہ ذوالجلال اور ساری کائنات دے امام علیہ السلام دی ذات گرامی آتے اللہ دا قرآن نازل ہو رہا، سونیو اینا یتیماں دا گل یتیماں دیئے، اینا یتیماں دا اینا ماڑیاں دا اینا مسکیناں دا ذرا خیال کریا کر، دھیان رکھیا کر، اینا نال پیار تو کر، تیرے نال پیار عرش والا رب کرے گا، اینا نال محبت تو کر، تیرے نال محبت عرش والا خدا کرے گا، اور